مبسملا ومحمدلا ومصليا ومسلما اما بعد سامعین السلام علیکم ورحمۃ اللہ۔ آج کا موضوع ہے رحلت حجاز و مصر۔ عمرہ شریف دی سعادت نصیب ہوئی، اللہ پاک غلطیاں معاف فرماوے۔ اس تو بعد مصر جانا نصیب ہویا۔ اس سارا علاقہ مبارک جتنا ساری طاقت سی خوب دیکھیا اور خوب سمجھا۔ انہوں سمجھن دا مقصد اور دیکھن دا مقصد کی سی؟ تین چیزاں نو سمجھنا۔ ایک پاک رسول صلی اللہ علیہ وسلم دی سیرت نو سمجھنا، زندگی شریف جو آپ دی انہاں مبارک علاقے گزری، تو وہ علاقے وہ مناظر دیکھن سمجھن نال آپ دی سیرت شریف سمجھ آؤندی۔ دوسرا اسلام سمجھ آؤندا۔ تیسرا قرآن حکیم دے قصے سمجھ آؤندے۔ عمرہ شریف سنت ہن دے حالات یعنی جدید دنیا جنوں کہندے نے، اس دے حالات سنت رہندا ہے کہ نہیں رہندا، جائز بننا ہے کہ نہیں بننا، اس وچ علماء دا اختلاف ہے۔ لیکن محض ایک سنت شریف ساڈا مقصد نہیں سی۔ ساڈا مقصد اصل سیرت اور اسلام نو سمجھنا سی۔ پھر اس دے ضمن اس جدید دنیا دیاں پلیتیاں اور خباستاں جڑیاں انہاں علاقیاں پھیلیاں نے وہ بھی سمجھ آ گئی ہیں۔ اساں سمجھو جننے دن رہے ہیں، کوئی دن ساڈا گڈیاں بھنن تے دوڑان تو خالی نہیں سی۔ ایتھوں بجائے اسی مکے شریف جان دے، جدے شریف جان دے، مدینہ شریف حاضر ہوئے پہلا۔ او دا مقصد یہ سی بھی جے جانے ادھروں تو بہت وقت لگتا ہے، تھک جاتا ہے بندہ، تے عمرہ شریف پھر بے مزہ جا ہو جاتا ہے۔ مدینہ شریف احرام نہیں ہوندا، اتنے زیارتاں کر کے پھر اسی گئے، عمرہ شریف سکون نال ہو گیا۔ مدینہ شریف رہ کے پہلی زیارت عام لوگ اسی بھی احد شریف دی کیتی ہے۔ احد ایک بہت ہی لمبا سارا پہاڑ ہے۔ اس احد شریف دے مدینہ شریف والے پاسے دامن دے وچ جنگ احد ہوئی سی، جس دے اندر صحابہ کرام نو کافی ساری پریشانی اٹھانی پئی۔ اس جنگ نو اس دے موقع نو جا کے سمجھیا۔ لوگ عام پھر تر کے زیارت کر کے چلے جاندے، لیکن وہ سمجھن کی کوشش کسی نہیں کی۔ ساڈے خاص زیارات دے ماہر سمجھن والے ساتھی نے اتنے محمد سرفراز چشتی صاحب شجاع آباد ملتان شریف، انہوں نے اتنے کیا جاتا ہے مدینہ شریف دی گوگل۔ جنہ مدینہ شریف نو بندہ سمجھتا کوئی نہیں سمجھتا۔ حضرت صاحب دے مرید نے وہ ساڈے نال رفیق بن گئے، انہاں پھر اتنے نشاندہی کی تھی، جس نال آپ علیہ السلام وہ جنگ شریف دی سیرت قرآن مجید دا قصہ وہ سمجھ آیا۔ احد شریف جاؤ، ایک مسجد بنی کھڑی ہو، مسجد شریف بہت بڑی ہوتی، نال مقبرہ شریف ہے جس دے آلے دوالے جنگلہ والے ہے۔ اس شہداء پاک دیاں قبراں نے، حضرت سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی قبر شریف دے وچ۔ اس تو جتھے قبر شریف ہے اس تو مغرب والے پاس پہاڑ ہے، ایک چھوٹا جا پہاڑ ہے، چھوٹا جا رہ گیا، باقی کافی دفن ہو گیا مٹی دے وچ۔ وہ پہاڑ نو آکھیا جاندا ہے جبل رمات۔ رمات رامی دی جمع ہے،
تیر انداز بندے نو رامی کہندے نے. آپ علیہ الصلوۃ والتسلیم نے جماعت صحابہ دی اسے پہاڑ شریف تے مقرر فرمائی سی کہ تساں یہ نہیں چھڈنا. ایک ارشاد فرمایا سی کہ یہ پہاڑ نہیں چھڈنا تساں. جدھر امیر حمزہ سرکار دی قبر شریف ہے اس تو مغرب والے پاسے پہاڑ ہے. اس پہاڑ دے اتے کھلو کے وہ جماعت دا رخ شریف سی مغرب والے پاسے، کیونکہ مغرب والے پاسوں مشرکاں دی فوج نے آنا سی. تو انہاں نوں اتے کھلاریا گیا بھی ادھروں نہ آنا ہے تے تساں خیال رکھنا. انہاں دا جدھر رخ شریف سی نا تھلے اتر کے تھوڑا جا چلو تے وادی، ایک وادی نڑو دے بوٹے نے وچ نڑو وادی چل، اینو کہندے نے وادی عقیق. حضور پاک نے اس وادی نو جنت دی وادی فرمایا. پچھوں سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ دے گھر شریف تو ادھروں چلدی پئی تے مدینہ شریف تے نال گزردی پئی. یہ توڑ وادی، وادی عقیق. جنگ دا میدان جڑا سی نا جی او سی اس پہاڑی دے پہلے پاسے جدھر حضرت امیر حمزہ سرکار دی قبر انور. رخ سی انہاں دا مغرب والے پاسے اتے جڑے کھلوتے سن پہاڑ تے، تاکہ پچھلے دا خیال رکھن جڑے آنا ہے جن ادھروں حملہ کوئی نہ کر سکے. اس وقت حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ وہ مشرکاں نال سن تے انہاں دے او رئیس سن، جنگ وڈیرے سن. جس وقت جنگ چٹ لگا تے فتح ہو گئی، یہ جڑے پہاڑ دے اتے کھڑے سن نا انہاں پاکاں نے سوچیا بھی مقصد تے فتح سی تے ہو گئی، ہن چلنے ہیں مال غنیمت تقسیم ہو رہا وہ جا کے لینے. جوں ہی انہاں نے وہ پہاڑ چھڈیا تے حضرت امیر حمزہ علی قبر شریف والے پاسے نو جانی اس پاسے نو گئے. یہ پچھلا جڑا پاسا سی وادی عقیق والا وہ خالی ہویا. جو ہی ادھروں خالی ہویا پچھوں کا حضرت خالد بن ولید دستہ لے کے نا وہ حملہ آور ہو گئے انہاں دے اوتے، اتوں چڑھ گئے. وہ سارے حالات بدل گئے، بہت پریشانی بن گئی. قرآن مجید نے یہ سارے قصے نو بیان کیتا. جڑے صحابہ پہاڑ تو اترے پہلا مقرر سن، اترے آپ دی اجازت تو بغیر یہ خیال لے کے کہ ہن مال غنیمت تقسیم ہو رہا چلیے لینے، انہاں دے اس عمل دی وجہ نال پریشانی ہے. قرآن حکیم نے اس گل نو انج بیان فرمایا منکم من یرید الدنیا، تواڈے وچوں یعنی صحابہ نو کہا جا رہا ہے تواڈے وچوں کچھ ایسے ہیں جڑے دنیا چاہندے نے. یہ دسیا گیا کہ تواڈے وچوں جڑے دنیا چاہندے نے انہاں دی دنیا دے چاہن دی وجہ نال پریشانی آئی. ہن ایتھے صحابہ کرام دی اس مبارک جماعت دے بارے دل وچ خیال جا ہوندا پیڑا وسوسہ کہ وہ دنیا دے طلبگار تے پھر وچ ہے سن. ویکھو خدا پاک دی مہربانی اوتھے یہ کتاب ناچیز دے دیکھنے چاہیے. اس کتاب کا نام ہے المنہج المطہر للجسم والفؤاد من سوء الظن بأحد من العباد. امام عبد الوہاب شعرانی رضی اللہ تعالیٰ عنہ دی 2 جلدیں. اس کتاب دا موضوع ہے اللہ دے بندیاں وچوں کسی بھی بندے نال بدگمانی تو اپنے دل من نو صاف رکھنا. 2 جلداں وچ کتاب ہے امام شعرانی رحمہ اللہ. اوتھے ہی بیٹھے ہیں نا اینو کھولیا تے یہ ہوئی جگہ سامنے آ گئی. یہ ہن جلد پہلی صفحہ نمبر 257 باب الباب الثالث فيما أجبت به عن الصحابة والتابعين وتابع التابعين رضي الله عنهم أجمعين. تیسرا باب امام نے جوڑیا ہے
صحابہ تابعین تبع تابعین دے بارے وہ گلاں جڑیاں بدگمانی پیدا کردیاں انہاں نو دفع کر کے انہاں دے بارے من صاف رکھنا. تھلے جا کے وَمِمَّا أَجَبْتُ بِهِ عَنِ الصَّحَابَةِ فِي قَوْلِهِ تَعَالَى فِي حَقِّهِمْ مِنْكُمْ مَنْ يُرِيدُ الدُّنْيَا وَمِنْكُمْ مَنْ يُرِيدُ الْآخِرَةَ اے مِنْكُمْ مَنْ يُرِيدُ الدُّنْيَا لِآخِرَتِهِ يُنْفِقُ وَيَتَصَدَّقُ مِنْهَا وَمِنْكُمْ مَنْ يُرِيدُ الْآخِرَةَ أي أعمالها لله تعالى ولمشاهدته فيها وذلك لأن الله تعالى لم يذكر إرادتهم للدنيا والآخرة. لماذا؟ فيحمل على ما هو أرقى من الدرجة منها فما فوق الدنيا إلا الآخرة وما فوق نعيم الآخرة الطبيعي إلا نعيم الأرواح وهو مشاهدة ربهم عز وجل. فرمایا جڑا اللہ پاک نے فرمایا وہ صحابہ دی جماعت دے بارے منکم من یرید الدنیا تواڈے چوں کچھ دنیا چاہندے نے. فرمایا ایتھے جڑی بدگمانی پیدا ہوندی ہے نا انہوں میں انج صاف کیتا ہے کہ ایتھے یہ مطلب نہیں دنیا چاہندے نے دنیا دی خاطر. تواڈے وچوں کچھ او نے جڑے دنیا چاہندے نے آخرت دی خاطر تے کچھ او نے جڑے آخرت چاہندے نے. یعنی ہن تین درجے نے. ایک ہے دنیا چاہنی دنیا دی خاطر منافق دا کام ہے. ایک ہے دنیا چاہنا آخرت دی خاطر مومن دا کام ہے. ایک ہے آخرت چاہنی یعنی صرف اللہ دا دیدار او دی رضا چاہنی بس نہ دنیا نہ آخرت صرف اللہ دی رضا چاہنی اس نو خوش کرنا مقصد ہوگا اس نو راضی کرنا. یہ تیسرا درجہ ہے. فرمایا کئی صحابہ ایسے نے جڑے ہر کام وچ آخرت یعنی اللہ نو چاہندے نے اونوں راضی رکھنا چاہندے نے. کچھ ایسے نے تواڈے وچوں جڑے دنیا چاہندے نے آخرت دی خاطر. یہ مطلب ہے صحابہ وچ کوئی ایسا نہیں جڑا دنیا چاہے دنیا دی خاطر. اللہ صحابہ وچ دو ہی ٹولے نے. کوئی دنیا چاہندے نے تاکہ خرچ کر کے آخرت بنائیے. کوئی ایسے نے وہ آندے نے اساں صرف آخرت یعنی جو بھی کرنا ہے خدا دی خاطر کرنا ہے خدا نو راضی کرن دی خاطر کرنا ہے. تو دو ٹولے ہو گئے. ایک ٹولا ہو گیا جیڑا دنیا دے اندر جو کردا ہے تو وہ کہندا ہے بھئی مال آوے گا دنیا آوے گی میں آخرت واسطے خرچ کراں گا صدقے کراں گا دین تے لاواں گا اپنی آخرت بناواں گا. ایک وہ ہے وہ کہندا ہے بھاویں ککھ آوے بھاویں نہ آوے اساں صرف اونوں راضی رکھنا. ایک دنیا دے ذریعے اونوں راضی کرن دا بہانہ سوچدے نے. ایک کہندے نے دنیا آوے بھاویں نہ آوے اساں اونوں راضی کرنا. لہذا صحابہ وچ دو ہی ٹولے نے. تیسرا ٹولا جڑا دنیا منگے دنیا دی خاطر اے حضور دے صحابہ چ ایک بھی نہیں. لے میرا سفر سمجھو پورا ہو گیا. ایڈی وڈی گل امام شعرانی مصری رضی اللہ تعالی عنہ دی اے سامنے آ گئی. وہ جڑا بدگمانی پیدا ہو رہی سی وہ ختم ہو گئی. انہوں نے دلیل دیتی. انہوں نے فرمایا اللہ تعالیٰ نے فرمایا منکم من یرید الدنیا تواڈے وچوں کوئی ایسے نے جڑے دنیا چاہندے نے. اگوں یہ نہیں دسیا دنیا کادے واسطے چاہندے نے. لہذا دنیا چاہندے نے اسے واسطے نہیں دسیا کہ اتنے ہوں سیاحیاں دا امتحان ہے کہ میرے مصطفیٰ دے بارے کی خیال رکھتے جی میرے مصطفیٰ دے یاراں دے بارے کی خیال رکھتے جی. عام کسے اللہ دے ولی میاں شیر ربانی جیسے دا خلیفہ ہوئے تو او دنیا واسطے نہیں چاہتا تو مصطفیٰ دا یار کیویں چاہ سکدا. فقیر تے کہندے ہی اونوں جڑا دنیا نہ چاہے. تے جدوں ایک عام حضور دا امتی جڑا ہے کسے کامل دا مرید خلیفہ او دے ٹھڈوں دنیا دی خاطر نکل جاندی تے حضور دے یار دنیا دی خاطر کیویں. فرمایا اسے واسطے اللہ نے امتحان دے طور تے
ویکھنا چاہیا ہے کون بدگمانی رکھدا ہے مصطفیٰ دے یاراں دے بارے اور یہ کہندا ہے کہ وہ دنیا دے طلبگار سن دنیا دی عیاشی دی خاطر ہے اور کون مومن ہے جڑا فوراً یہ سمجھدا ہے کہ مصطفیٰ دا یار کوئی دنیا دی خاطر نہیں سی چاہندا جے دنیا بھی چاہندا سی تے اس مقصد واسطے آوے گی تے آخرت واسطے لاواں گے آخرت بناواں گے سمجھ نہیں لگی یہ مطلب ہے جڑے مصطفیٰ کریم دے یار ابتدان آوندے سن حضور وال یاریے چاہندے سن ابتدان انہاں دا مقام جڑے اولیاء اللہ نے انہاں دا اولیاء اللہ فقیر انہاں چ نہیں ہوئے گا جی دنیا آخرت واسطے نہ منگے اگر دنیا واسطے منگدا ہے تو کیا جڑا مقام ولیاں دا ہے مصطفیٰ کریم دے صحابی پہلے دن آوے دین وچ ابتدان نبی دے صحابی دا وہ مقام ہے تے ترقی کر جاوے تے پھر سارے ولی پیچھے رہ جاندے ہن سمجھ لگی جی لو سنگیو یہ نقشہ سارا اساں سمجھیا ہن اس نو مقصود تے نہیں بیان کرنا یعنی جنگ وچ جانا تے مقصد نہیں لیکن اس تو اگے اساں مقامات جڑے نا انہاں نو سمجھنا ایتھوں شہادت سیدنا امیر حمزہ پاک دی ہو گئی جو کچھ جنہاں نے شہید ہونا سی ہو گئے آپ علیہ السلام زخمی ہو گئے سر شریف تے زخم آئے اتھوں چل کے پہاڑ احد وال چڑھائی تے آپ علیہ السلام تشریف لے گئے ایک رستہ اتھوں چڑھ کے تے ایک چھوٹی جی مسجد ہون پرانا نشان ادا کھلوتا ہے اس عجیب گل جی کتے بھی مکے مدینے شریف زیارت ہے نا نبی پاک تشریف فرما ہوئے نے کوئی صحابہ کرام اتھے مسجداں بنیاں یہ وابیاں نہیں بنائیاں اتھوں دے یہ انہاں خود لکھیا اتھوں دے وابیاں دے میں بورڈ پڑھ کے آیا حکومت والیاں دے یہ بنائیاں حضرت عمر بن عبدالعزیز اور عمر بن عبدالعزیز دی عدالت دے اوتے وابیاں سنیاں ساریاں دا اتفاق حضرت نائب عمر بن خطاب انہاں نو کہندے نے ثانی عمر بن خطاب کہندے نے انہاں دا مسجداں بناونیاں جگہ جگہ دے اوتے او تابعی سن انہاں دے دور صحابہ بھی سن یہ مطلب ہے صحابہ دے تابعین دا دور واقعی سنی مذہباں دا سی بھی جتھے بھی انہاں پاک دی کوئی نسبت ویکھی ہے اوتھے مسجد بنا چھڑی پیچھے وہابیت دا زور رہا برطانیہ نے وہابیت دا زور جنہ چر چایا اوتھے وہابیت دا زور رہا یہ ساریاں زیارتاں بند شرک بدعت کٹدے سن ماردے سن لاگے نہیں سن جان دے پھر برطانیہ بزرگ انہاں دا ان دا خیال شریف بدلیا انہیں آکھیا ہن نہیں ہن ذرا انہاں دے تے پہلا نیچریت مغلوب سی تے وہابیت غالب سی ہن نیچریت غالب کرو تے وہابیت مغلوب کر دو انہاں نے اوہی زیارتاں انہاں حکومتاں تے کھلائیاں ہن نویاں تیار ہو رہی ہیں لیکن مقصد بدل گیا ہن مقصد کی ہو گیا پیسہ کمانا سکولی کہندا ہے پیسہ ہوے کام جیسا کیسا ہوے وہ جی ہن ٹکٹاں لگن واسطے کئیاں تھاواں تے ٹکٹاں لگ گئیاں پیسہ کماون واسطے ہر زیارت کھولی ہوندے نے پہلا جو کچھ شرک تے بدعت سی تے منع سی تے حرام سی ہن او فروخت ہو رہا ہے وک رہا ہے شرک وک رہا ہے کیونکہ جدو ٹکٹ جو لگ گئی شرک تے شرک وکنا شروع ہو گیا کہ نا لکھ دی لعنت اے مذہب پیسے دی خاطر شرک بدعت سب حلال ہو گیا جتھے لکھیا ہوندا سی شرک بدعت زیارت انج نہ کریا جائے اوتھے ہن لکھیا ہے بورڈ لگے نے اے بورڈ ایتھے فلانی شے سی ایتھے حضور پاک انج بیٹھے عمر بن عبدالعزیز نے ایتھے مسجد بنوائی فلان کیتا یہ ہن سارا اوتھے تعارف ہے الٹا خیر وہ چھوٹی جی مسجد شریف اوتھے آپ علیہ السلام نے زخمی حالت وچ نماز شریف ادا فرمائی او تے بالکل سرانے والے پاسے نا سامنے محراب والا پاسا ایک چھوٹی جی غار شریف
اس غار شریف آپ علیہ السلام جا تشریف رکھی اور سر شریف جڑا ہے نا وہ زخمی حالت اس غار شریف دے پتھر شریف دے نال ٹیکیا ہے نا وہ بالکل سر شریف دا نقشہ وہ بن گیا. اتنے بیٹھ کے ناچیز نے بیٹھ کے بیمار بندہ سا نفل پڑے نے سنگیاں نے زیارتاں کیتیاں نعت شریف لائے. یہ سچی صحیح جگہ جتھے آپ علیہ السلام زخمی ہو کے بیٹھے نے سر شریف دا نشان وغیرہ وہ جگہ وہ نال مسجد شریف دے نی پتھراں دی پرانی موٹی ساری میرے سینے جنہ چھوٹی وہ بنی کھڑی سی. ہوں آپ علیہ السلام وہ چہرہ شریف جڑا زخمی حالت سی کافر پچھو لبدے پھردے سن حضور یہ ہوئی پہاڑ شریف احد اتوں پھر اگے وچ پہاڑ نو جائیدا اگے جا کے تے ایں رستہ مڑدا ہے پہاڑ نو وچ چھوٹی جی وادی پئی خالی اس دے وچ کھبے ہاتھ نیویں جگہ تے حوض ایک چھوٹا جا حوض یعنی چھپڑ نکا جا جدے پانی کھلوتا یہ او حوض شریف سی جدے وچ آپ علیہ السلام نے اپنا مبارک خون شریف منہ شریف دا اس پانی مبارک نال دھوتا سی. وہ چھپڑ شریف حوض شریف حالے کھلوتا ہے. اندہ بھی کم دنیا نو پتہ ہے. بس میں تو ایسی جنہیں چر گئے ایسا نہیں ویکھیا. مصر دے بندہ ایک آیا پھردا سی اودے نال بڑیاں سی باقی ایسا نہیں ویکھیا جڑا اس پاسے جا رہا ہو. اوتھے پھر ایک عجیب شے وی ایسا پانی پیتا نال ہی بندے دی قد برابر نہ اسے حوضی دے اتوں کھوڑ جی بنی سی او دے وچ پہاڑ او دے تے نا کبوتری نے اپنا آلنا جا بنایا او دے بیٹھی میرے خیال دے بچے آنڈیاں دے بیٹھی سی نال دے میرے سنگی نے مٹھائی رکھی انہیں ویکھیا ہی نہیں. یقین کرنا سنگیو اسی جو اتھے کیتا ہے جو مرضی جنہ چیر کھلوتے رہے ہیں اون دے آلنے نو چھیڑ دے رہے ہیں انہیں اڈن دا نام نہیں لیا اتھے دی اتھے بیٹھی. اللہ اکبر. لو یہ جنگ احد دے بارے ایتھے ہن ایک نوی چیز جڑی سننے چاہیے تے پھر پڑھنے چاہیے وہ یہ آئی کہ جس لئے آپ علیہ السلام اپنا مبارک دستہ لے کے جا رہے سن ادھر احد نو ایک یہودی جدا نام سی مخیریق یہ آ گئے انہاں آخیا میں محمد نال جانا ہے. انہاں کسی آخیا مر جائیں گا ہو سکے پاویں مرا پاویں جو مرضی میں نال جانا ہے. اور میرے نے 7 باغ حویلیاں 7 حویلیاں نے جے میں مر جاواں احد تے 7 محمد دے نامے نے یہ صدقہ محمد دے نامے نے محمد پاک کریم او مخیریق واقعی شہید ہو گئی. حضور پاک نے 7 حویلیاں لے کے صدقہ کر دیتا سب 7 دیاں 7. میں ہوں اتوں ہی عرب تو کتاب لیا اور پہلی بار اس ملک چاہیے ہونی ہے پہلا ہو سکتا ہے کسی کول بھی نہ ہو. وہ نام ہے کتاب الصدقات والاوقاف امام ابو بکر خصاف رضی اللہ تعالی عنہ. امام بخاری دے دور دا بندہ ہے ساڈا حنفی امام ہے.
انہاں یہ صدقیاں دے تے لکھیا پہلے صدقے حضور دے ذکر کیتے پھر ابو بکر دے پھر عمر دے پھر عثمان دے پھر علی دے پھر دیگر صحابہ دے پھر اسی طرح پھر احکام بیان کیتے صدقے اوقاف دے. انہوں نے پہلا صدقہ انہاں آکھیا اسلام دے اندر یہ ہوئی ہے جڑا حضرت مخیریق نے پاک رسول دی بارگاہ پیش کیتا سی اور پاک رسول نے اللہ واسطے صدقہ کر دیا. اسلام دا پہلا صدقہ 7 حویلیاں گل میری سمجھنا پکی گل ہے سیرت دا اتفاق ہے 7 حویلیاں حضور پاک نے صدقہ کر دیا. کی کہہ رہے ہیں کنیاں حویلیاں 7 حویلیاں حضور نو ملیاں حضور دے ملک آئیاں اگلے نے حضور دے نامے کر دیتا آپ نے کی کر دیتا صدقہ ایک بھی وراثت نہیں بنایا 7 حویلیاں صدقہ کیتا ہے وراثت نہیں بنایا تے باغ صدق وراثت کیویں بن سکتا ہے وہ تو ایک حویلی ہے 7 وچوں تے ایک نہیں بنی ملکیت وراثت تو فدق دا کیویں وراثت بن جانا سی اتوں آپ ہی اندازہ سمجھ نہیں آئی گل. لو قبلہ ایک جنگ دے بارے جناب نے جڑا اتوں موقع محل ویکھن نال سمجھا وہ سمجھا دیتا ہے. دوسری جنگ شریف ہے جڑی اس تو پہلا ہوئی سی لیکن زیارت چو بعد چاہیے کیونکہ وہ دور ہے وہ ہے بدر. میں پچھلے بار گیا وہ بدر دا قبرستان شریف جتھے صحابہ کرام دفن نے وہ دے سرانے وٹ دے اوتے باہر کھلوتے ایک عربی آیا مینوں کہندا ہے قرآن پاک کھول کے این العدوۃ الدنیا این العدوۃ القصوى قرآن پاک وچ عدوہ دنیا عدوہ کہندے نے وادی دے کنارے نو وادی دے کنارے نو. قرآن پاک کہہ رہا ہے کہ مسلمان سن عدوۃ الدنیا مدینے والے پاسے وادی دے کنارے دے قریب تر کنارے یعنی مدینے تو نیڑے والے کنارے دے کول سن مسلمان تے دور والے کنارے دے اوتے سن کافر. ہن ایک بن گیا جڑا نیڑے والا سی اونوں قرآن نے آکھیا عدوۃ الدنیا تے جڑا دور والا سی اونوں آکھیا عدوہ قصوى. ہن او عربی مینوں پوچھے آئین عدوۃ الدنیا و آئین عدوۃ القصوى ہن میں کس لے ائی اشارہ کر دیا کس لے ائی کر دیا پتہ مینوں بھی کوئی نہیں. کھڑوتے قبرستان دے اوتے ہاں ہن نال والے ساڈا جڑا سی اونے آکھیا او ویکھو وچ کھو قبرستان اے دے وچ حضور نے کافراں دے مار کے جسم سٹے سن. کوئی سمجھنے لگے بھئی ایت کی جا کے سمجھا جتھے بدر شریف مسجد ہے نا ہن وڈی ساری مسجد یہ مسجد والی تھان دے اوتے خیمہ سی صدیق اکبر پاک دا تے رسول اکرم دا. یہ دوویں مبارک شخصیتاں ایتھے موجود سن. انہاں دا جدر رخ شریف سی نا ادھروں آنا سی مشرکاں نے وہ کنارہ ہے پرلا مسجد شریف دے نال یہ بھی وادی دا کنارہ ہے. ایتھے ہے ریتا ہلے بھی پیا ریتا تقریباً 10 فٹ چوڑا پھر اگے اترائی یہ ایک ریتا سارا اس کنارے دے سن مسلمان. سامنے کنارہ وادی دا وچ وادی ہے کافی ساری وچ او کنارہ پھر پرلا جڑا ہے نا او کنارہ سی کافر دا او کنارہ ہے پکا اے کنارہ ہے ریتلا
صحابہ کرام پریشان ہوئے کہ یار جسے جنگ ہوئے گی ساڈے والا پاسا ریت دے پیر کھب جان گے، ساڈے گھوڑیاں دے بھی تے ساڈے بھی تے لڑیا نہیں جانا، انہاں دا پاسا پکا، وہ تو پیر جبا کے لڑن گے، اسی تو رڑ گئے۔ اللہ پاک نے بارش بھیج دی، انہاں دا پاسا پکا ہو گیا، انہاں دا پاسے تلکن ہو گئی۔ اور قرآن پاک نے انہوں بیان کیتا ہے۔ اللہ، وہ صحابہ کرام دے پیر جم گئے، وہ تلکن مرن، صحابہ کرام والے پاسے پانی جمع ہو گیا، انہاں کھلار لیا، پیمن نامن دا بھی مسئلہ حل ہو گیا۔ خیر جنگ اے ہن جڑا وچلا میدان ہے نا، اے دے وچ جنگ لگی، لوگ جنگ سمجھی کھڑے نے جدھر قبرستان ہے، نہ نہ نہ، وہ حضور پاک نے اپنے شہداء نو ادھر تاں دفنایا سی، اچا پاسا ویکھ کے بھی تاکہ پانی دے وچ لاشاں مبارک رول نہ جان، اچا ویکھ کے ادھر تاں دفنایا، اوتھے جنگ نہیں ہوئی، جنگ ایتھے ہوئی ہے مسجد شریف تے بالکل نال، ریتڑا پایا ہے، ریت تو تھلے اتر کے پھر جھاری وادی ہے، پھر پرلے پاسے سامنے انہاں دی جگہ ہے، اوتھے کھوہ ہے انہاں والے پاسے، وہ کھوہ ہے جہدے وچ ابو جہل وغیرہ دیاں لاشاں سٹیاں گئیاں سن۔ وہ اسی ادھر جان لگے، ادھروں تو سارا سمجھ لیا، ادھر جان ہی لگے سن تے شرطا دیو کھلوتا سی، انہیں یلا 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 یلا، بس پتہ نہیں ہن انہوں اپنے وڈیریاں دا کی فکر پی گیا بھی اساں کی کر لینا ہے، ادھر انہیں نہیں جان دیتا، نہیں تے خوہ بھی اساں جا کے، ہاں یہ ہے دوروں پتہ لگتا بھی او فلانا خوہ، اوتھے ہی پھر نال پہاڑی ریتاں انہوں جبل ملائکہ کہندے نے، کیونکہ فرشتے جڑے آئے سن بدر مدد کرنے واسطے، وہ اسے پہاڑی تو اتر کے آئے جائے سن۔ سمجھ آئی کہ نہیں؟ اے بدر دا نقشہ عدوۃ الدنیا تو عدوۃ القصویٰ جنہیں قرآن سمجھنا ہے، وہ ساڈا بیان سمجھے گا تو پھر انہوں سمجھ آئے گا۔ سمجھ نہیں لگی؟ اللہ اکبر۔ ایک کچھ حصہ میں جناب نے سنا ہے، 1:30 بجے جماعت ہونی، اللہ جل شانہ پاکاں دے مقدس تھاواں دا صدقہ ساڈی بخشش فرما۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔